تے شام ہو گئی ہے، اے ویلا ہو گیا ہے جس ویلے اسی بیٹھے ہاں، رات اندھیرا چھا گیا ہے۔ حضرت بی بی زینب پاک علی دی لت کرنے 4 سال دی بچی دی انگل پکڑی، فرمایا آ سکینہ تیرے پاپے دا اج آخری سلام کراؤ۔ علی دی لت دی گل جس ویلے رات میرے دے اندر میدان کربو بلا دے اندر آئی آئی، ہن ذرا سن دل تے ہاتھ رکھ کے سن، اگر تیرے دل دے تیرے سینے دے اندر گوشت دا دل ہے بل ضرور ترکیا رب کعبہ دی قسم ہے جس ویلے حضرت بی بی زینب پاک میدان دے اندر آئی ویکھیا ہے سر دے نال کوئی نہیں، لاشا مبارک دے اندر دیاں نے سر دے نال کوئی نہیں، مدینے ول منہ کیتا ہے رو کے آکھ دیے نانا اج آلے تسید حسین کو چمدا سی، اج اس حسین دی حالت کی عطا دے نانا، قبر بھی کوئی نہیں کفن بھی کوئی نہیں۔ مسلمانوں جو فرماؤ اللہ اکبر کبیرہ، بی بی پاک فرمانے نانا نبی ہوئے ہاں، اج تک کوئی رسول ہوئے ہاں، اج تک کوئی اللہ کا پیغمبر ہوئے ہاں، میرے پیر کی قربانی لے کے ہاں کہ میرے پیر حسین نے میرے پیر بچاون دی خاطر کیوں جی قربانی پیش کی دیے۔ مسلمانوں توجہ فرماؤ، ترجمندان اہل بیت حضرت بی بی پاک فرمانے نانا دارے خلیل نے ایک پتر قربان کیتا، اکھاں تے پٹیاں بدھیاں، لوگ نہیں آہدے، مولوی تے ذاکر نہیں آہدے، بلکہ رب دا قرآن آہدا ہے فلما اسلما وتلہ للجبین، رب دا قرآن سامنے پی آئی، رب دا قرآن اعلان کرے لائے حضرت ابراہیم علیہ السلام نے اکھاں تے پٹیاں بنیاں اپنے پتر نو الٹا لٹایا ہے کہ کہیں نظر نہ ملے، نگاہاں نہ ملے۔ بی بی پاک فرمانے نانا اج آدے تے صحیح جنہیں 72 قربان کیتے نہیں، جنہیں 72 افراد قربان کیتے نہیں، اکھاں تے پٹیاں بنیاں نانا اج آجے تصویر میرے دین نے کیوں دی قربانی پیش کی دیئے، پٹیاں بھی نہیں بدھیاں، کس دا جگرہ ہو سکتا ہے۔ مسلمانوں توجہ فرماؤ، بی بی پاک فرمانے نے اسماعیل زبی اج ہو مسلمانوں رات میرے اندر اے بلائی بی بی پاک فرمانے نبیرا اللہ تعالیٰ تمہارے آنسو قبول فرماوے، غم حسین کے رومن بھی ثواب ہے کیونکہ غم حسین کے اندر میرا نبی بنا ہے۔ مسلمانوں توجہ فرماؤ، اللہ تعالیٰ تمہارے آنسو قبول فرماوے، تمہاری ساری بخشے
ضامن بن اللہ اکبر کبیرہ مسلمانوں بی بی پاک میرا میدان جڑا شہید ہوتا ہے ان کفن کی ضرورت نہیں ہوتی لیکن جس میں تیرے لال یاد آنے کہ تو روے ہاں نانا مصطفیٰ فرماوے ہاں فاطمہ حسین کو رونا نہ دیتا کر حسین رو رہے تو محمد کا دل چھنی تھی الویرا جس تیرے یاد یاد آنے نانا فرمے دہری فاطمہ حسین رو نہ دیتا کر حسین رو رہے نہ محمد کا دل رو پوندا ہے جس کے لئے نہ محمد کا دل روندا ہے کہنا ذرا ذرا رو پوندا ہے ویرا جس تیرے یاد یاد آنے او ویلا یاد آنے تو جوڑے طلب کرے رب جنت تو جوڑے بھیج دے ویرا ول بھیج دلا دے تے کو دفن میں ملے تیرو شانو شوکت نال دفن بھی کیتا جاوے گا مسلمانوں بی بی فرمے دیے تو سن دے بی ویر میرا اج بھیڑ تیری مجبور کتھوں لے آواں دفن تیرا اے تو شہر مدینہ دور مسلمانوں توجہ فرماؤ میرے نبی پاک نبی نے ارشاد فرمایا الحسین من ایمان ہو